دست دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طاعة وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. إلهي ذكر پاک قبول فرما. هر عبادت مقصد دعا آمين آخن نال دعائیں قبول ہوندیاں. جڑے بیٹھے ہو آمین سارے اکھے. بانیان دا خرچ اخراجات نظر نیاز اپنے دربار وچ قبول فرما. انہاں دے گھر جتنیاں دکھ تکلیفاں پریشانیاں ہن دور فرما. حاضرین مجلس دا ایک قدم ٹرایا عبادت شمار فرما. جس مقصد واسطے ذکر حسین ہے مالک اللہ وہ مقصد پورا فرما. جتنے مومن بے اولاد علی اکبر دی جوانی دا صدقہ ماتمی پتر عطا فرما. جنہاں نوں دتے انہاں دی زندگی دراز فرما. والدین دا فرما بردار فرما. جڑا بندہ ہون تک آمین نہیں آگ سکیا آمین ضرور آکھے. مالک اللہ کربل دے سلطان دا سلام نصیب فرما. کل ایمان دا سلام نصیب فرما. بالخصوص بالخصوص فاتح شام دا سلام نصیب فرما. لکھاں دعاواں دی اک دعا سارے وارث حقیقی دا ظہور جلد فرما. جنہاں نوں اپنے وارث دی ضرورت ہے وارث دی ذات تے صلوات وچ آواز نہ اٹھا. ماشاءاللہ تھوڑے نوں ڈھیر سارے بیٹھو فرض سمجھ کے نہیں واجب سمجھ کے صلوات دی تلاوت فرما. سادے چھویں امام فرمانے جڑا بندہ سارے تیرے خلوص نیت نال درود پڑھے قبر دے عذاب تو بچ جائے گا صلوات وچ آواز نہ اٹھا. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحيم. محمد المصطفى سونے نبی دی ذات سونی صلوات. قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسين مني وانا من الحسين بلند صلوات. مالک اللہ تواڈی توفیقات وچ اضافہ فرماوے. ماں حسین دی تانوں کسے دا محتاج نہ کرے. میرے تو پہلے بڑے عزت والے ذاکر پڑ گئے میرے بھائی بھی ہیں. مالک انہاں دی زندگی دراز فرماوے. اتنے اچھا بسم اللہ سے میں صحیح بسم اللہ کر سا میں انشاءاللہ بن بعد سنا دینا سا. اتنے اچھے مدا خان اور اتنے سریلے بندے دے بعد
اگر تسی اجازت دیو تے ایک جملہ میں عزت حسین دا تلاوت کر دینا چاہوں گا. تسی دعا فرما دینی ہے. اس پہلی سطر تے ہی پتہ لگنا ہے میں پڑھنا کتنا ہے تساں سننا کتنا ہے. جیڑی تاثیر اللہ نے قرآن وچ رکھی ہے کربلا دی مٹی وچ رکھ دی. پڑھے جا تھوڑی جی مدد کر دیا جی. بسم اللہ بسم اللہ. نارا دستا پہ بھی تاری جان جلدی چھڈ دے. نارا مارنے سے سارے یاد لوگ ہاتھ بلا دو لیا ہے داری. سبحان اللہ. اسے کربلا دی مٹی دا ایک جملہ عزت حسین دا تلاوت کر کے تے میں اس دے بعد ذکر مسائل شروع کر دیواں. کس عزت دا نام ہے؟ حسین ابن حیدر. بسم اللہ. کس شخصیت دا نام ہے؟ حسین ابن علی. میرے بعد بھی میں ہی پڑھنا ہے. میرے بھائی تشریف لائے چلو انہاں دی موجودگی چ میں جملہ پڑھا وہ بھی دعا کریں نزادار بھی دعا کر دے. مل بابا جی آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نبی دی محنت دی حقیقت دا نام ہے حسین جی. تھوڑی جی مدد کرے جائے تاکہ بات آسانی تک پہنچ جائے. بس تھوڑی تائید شامل ہوگی میں جملہ بدل کے گزارش کروں. نزادار ہوں راستے آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نبی اپنے دور چ نجات دی کشتی بن گیا. ایک سلوات دی تلاوت فرما دے. بسم اللہ. چلو قبلہ بھی تشریف لایا. اچھا اچھا جملہ بدل کے گزارش کر دیا. ہوں ویکھیا ہے میرے والے پاس ہر نبی اپنے دور چ نجات دی کشتی بن گیا. عیسیٰ اپنے دور چ موسیٰ اپنے دور چ یحییٰ زکریہ یعنی آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نبی اپنے دور چ نجات دی کشتی بن کے آئے. ایتھے حسین وسد ہے تے تائید ہاتھ بلند ہو جاسی میں سپیکر تے پیادہ زمانہ یاد رکھے آدم تو لے کے محمد مصطفیٰ تک ہر نجات دی کشتی دے کنارے دا نام ہے حسین ابن علی. زندہ باد. کیڑا ہاتھ سے جڑا خیرات واسطے بلند نہیں ہوا. میں بسم اللہ سر تہاڈی دعا شامل ہو. میں آپ بانی ہاں. میرے بعد قبلہ بھی تشریف لے آئے. ہوں اتنی دیر میں انہوں نے بہانا ہی نہیں چاہتا. بھائی بھی تشریف فرمائے. بات ذہن چ رکھنی ہے بھی کس عزت دا نام ہے حسین ابن علی. کس عظمت دا نام ہے بابا جی حسین ابن حیدر. تاریخ شاہد قرآن ثبوت ہے. اس اللہ دی کائنات وچ خدائی دے دعوے بندے کیتے. تساں پڑھے بھی حسین سنے بھی حسین. نبوت جیسے منصب دے دعوے بندے کیتے. تساں پڑھے بھی حسین سنے بھی حسین. جیڑا بندہ پیچھے رہ گیا اوندا نصیب میرا مقدر. خدائی دے دعوے ہوئے نبوت جیسے منصب دے دعوے بندے کیتے. میں سپیکر تے لائیو مجلس پہ چل رہی ہے. میں عالم اسلام نو چیلنج کر کے آدا ایک بندہ ثابت کرے جو اج تک حسین ہون دا دعویٰ اج تک حسین عمر دا دعویٰ کسے نے کیتی. وجہ کیا؟ یزید لکھاں تے حسین یاد ہے زمانہ یاد رکھی. یزید اس واسطے لکھن جو دی ماں دا نام محسون ہے. جب تک محسون نہ بنت بجدل جیسیاں ماواں ہیں یزید حسین اس واسطے حسین یاد ہے زمانہ ہے. نہ دوجی بطول دنیا دے آئی نہ دوجا حسین دنیا زندہ. سبحان اللہ سبحان اللہ. لکھ فضائل پڑھیے جڑیاں شام میں چٹور آدی. حسرت فقط رومن پتر کٹھے علی دے دیاں رل گن علی دیاں. منگو دعا اللہ کسے دا سیرا پہندا پتر نہ مرے. میں صدقے ہوں بابا جی بڑے قریب تو ایک جملہ میں صاحب دا تلاوت کراں. علب دا بس دا تاجر ہے نام زید علی بادشاہ دا شیعہ ہے.
نبیان دے محسن حسین دا صحابی اے خوشبو دی تجارت کر دے تصویرہ بنا من دا مہر اے اکبر دے باپے دے کسن تو 10 مہینے پہلے زید اپنی بیوی دے کول آیا لو پہلا جملہ مسائب دا جڑا بندہ جھولی پھلائی بیٹھا ہے زید پہ دے میں سنائیں حسین دا اکبر جوانی چڑھ دے واہ بھائی واہ ہائے محمد دی دی کو پتہ ہے تے میرا دل چھند ہے میں تجارت ہی کر رہا ہوں نالے حسین دے سونے پتر دی زیارت ہی کر رہا ہوں 70 اٹھ سامان دا لد کے ٹریا میں کو وقت دا احساس ہے اے قبر حسین ہے ایتھے سچ سجدا ہے 70 اٹھ سامان دا لد کے ٹریا جمعہ دا روز دیگر دا ٹائم اندا پہلا قدم مسجد نبوی چھایا لو جڑے جوان اولاد والے بیٹھے ہو تے اولاد نال پیار کر دیو اندا قدم مسجد نبوی چھایا شبیر بھائی ودا کیا دے آ گیا ہے میرے اکبر دا جان جی جلدی اور زاکری دا جوڑ نہیں اس امام دے قدمہ تے ہاتھ لایا شبیر ہاں نال لایا اس ہاتھ بدے مولا اتھو دے لوگ ان خوش نصیب جنا نبی نہیں ڈٹھا نا وہ کر دیں تیرے سونے پتر دی زیارت تے مولا حل بے تھو بہن دور مولا تو سا جان دیو میں تصویرہ بنا سکتا ہوں اگر آنکھیں تا میں تیرے سونے پتر دی تصویر بنا کے حل بے مرکزی چوک چلا کے آکسا حل بالے ہیں جنا نبی نہیں ڈٹھا آو حسین دے سونے پتر دی زیارت کرو جڑے نو دل آج مکان دی نیت تے تو رہے ہو سید آ دے تو تصویر آ دے آنکھیں تو میں اکبر دی جان جنا حالا بنایا واہ بھائی واہ واہ بھائی واہ ہن سوڑا رنے ہو بڑے وین قبول ہو میں سید آ دے مجھے دل لکھی تصویر بنا تصویر بنائی 3 دن میرے مولا دا مہمان ریا تریجا دہاڑا قدمہ دے ہاتھ لا کے دے مولا اجازت سیدہ دے زید اج رات اتھائی رہو اج میں حسین تیرے کولو کچھ منگنا چاہنا بس دل نرم ہوئے تا میں وین سنا دیواں منگن دا نام آیا اکھاں وس پیاں ادے میرے اللہ انشاءاللہ اوہ کچھ منگن جڑی میری اوقات ہوئے اے کائنات دے مشکل کشا میں دنیا دا عام بندہ سیدہ دے تو اتھائی باو پتر میرے پلیندی ہو رہی ہے میں صلاح کراما بہن دے کول آ کے بدنا لیا میرا دل چند ہے میں اکبر نو سیرا پاما میری سین سے یادی اگر پامنے نہ سیرا تے بات جان جب بنری برات کے تھا ویسی اولے اولے آدھے جڑا مہمان ہی ہوتی دیئے جڑا نام خدیجہ میرا دل چند ہے میں ہوتی دی نال اکبر دی شادی جڑی تر نہیں سکتی نہ ابالے قدم چھائیس ماں دی سڑی ہوئی چادر دو دور چھائیس اتنی آئے کرے نال اللہ مومن گواہ بن جاوے ہولے ہولے پیا دی اون واقعی شریف رشتے منانا پانے ساری مجبوری ہے اصلا دار تو بھلا ہوئے بھائی بھلا ہوئے کڑیا بھائی کر شریف بابا جی تھوڑی دعا ہو گئی ہے شریف رشتے منانا پانے پر ساری مجبوری ہے اصلا دار تو بہر کدا نہیں کرنا پوسرے ہوندیاں جڑا دین تے اوکھی ہوے تطہیر علی چادر دور چاہے زید تے کول آ کے بدن زید میرا دل چاہندا ہے میں اپنے سونے پتر دی جان حلا بلایا ہاں بھائی جعفر جی دعا دی خاطر جو میرا پیا پڑھدا چنج دا نام آیا ہاتھ بن کے دے مولا تیرے سونے پتر دی جان تے حلا با آیا ہی نہیں بندہ جڑا ہاتھ ہے تے سینے تے نہ آوے قدماں تے ہاتھ لا کے دے کتنا انتظام کرا ہولے ہولے آ دے کھڑ ہوے تا جب وی چادراں دا نام ہے ہولے ہولے آ دے ہائے مولا انشاءاللہ اوتھے کلا نام ہے تیرے نال غازی ضرور ہوے واہ بھائی واہ واہ بھائی واہ سارے شامل ہو یار مولا چادراں مولا چادراں مرد کسے کام دیا نہیں سید ٹھڈا صاحب بھر کے پیا دے میں اپنے سونے پتر دی جانج لایا ساں مولا کدنا سی سید آدھے تیرا ربیع الاول جمعہ دا روز دیگر دا ٹائم میں اپنے سونے پتر دی جانج حلب لایا ساں اے 70 تے پتہ لگ سی مجلس سید کتھے بیٹھن اینج ہاتھ بن کے پیا دے مولا جانج نال کہیں ہامنے ہیں تو سا جملہ ہی تھا کے سنے اولے اولے آدھے کوئی آوے نہ آوے پالا علی ماں ضرور آسان
نالون محمد حضرت سجاد بس اس شادی دیا تیاریاں شروع کی تیا چوتھے قدم تے گئے ہر سارا ہر مجلس بھول جامی اے لفظ نہ بھولے اے چوتھے قدم تے گئے تیرا میرا رت رون والا امام پیا دے چاچا زید میرا سلام سلام دا جواب دیتا نامی دفعہ قدمہ تے ہاتھ لا کے پیا دے مولا وت وت سلام کیوں وا دیں رات رون والا دے کہ دور وچ میرا سلام اے ہونا اے تیرا جواب اے نہیں ہونا ادے مولا میں تھوڑا لے جا نہیں بول سکدا جگر سنبھال لی ہاتھ چھوڑو جوڑیاں بڑھاؤ انہاں شادی دیاں تیاریاں شروع کیتیاں بزرگ پڑھ دے اندر اٹھا وی رجب کہیں دیگر لکھی کہیں آدھ رات لکھی دیگر آئی تے بھاویں آدھ رات آئی شاہی حسین تے سونے پتر دی جان تر پئی جان نہ لوڑ ٹریا جنہ دا سورج حیا کرے پئی دو محرم جانی کربلا دے میدان چائی جاگیر مول لے کے بہن براما بنر دے نا کرائی تیری آئے نہیں نکلی کائنات چ پہلی جان دے جے دا سات محرم پانی بند ہویا اٹھ نو بہو اوکھی گزری نویں والی رات نہ بنر دیا بہنا سٹیاں نماز سوتی ہر علاقے دا رواج ہے جدا بنر کھارے چڑھے نا پھر سجن ویلا گڑے دل غیرت والے اکبر کھارے پیا چڑھدا کچیاں مہینیاں دی ویل پتھر مارو باغی دیا بھیڑی آ گئی اچانک ڈٹھے رسی گل دو وڈا کہدی گردن بھوا گیا چاچا زید میرا سلام ہوئی اس لیا دے کہدی اللہ مال کر مینو چاچا سدے تمدینے والا سجاد کڑیاں سنبھال گیا دے نرو میرا مرشد جند نام باسے راضی دا نام آیا دکی چھڑے سی تورتا لیا گھوڑے دی گردن دے نال وینا نروا مینو چوپ کھا گئی آدھے میرے نال گار را دے کلا نہیں میرے نال پردہ دار ماما کہہ دل آدھے دنیا تیرے پردہ دار یا من مل گئی اجازت رسی ایک آئی گال دو حائل جدا سیدی بیوی جتھے کو والے قدم جا کے تر پئیے کو لا کے آ دیے آج اکبر دی جان جاوڑے بعد شگنی کی دیے اولے اولے آ دے او جان بولے مدینے چا پیا دیلا آلیا کو لا کے آ دیے روم دی کیوں وے آ دی آج میرے گھر اکبر دی جان جاوڑے اللہ دے نا تے دسا تو کیڑے جور میں چکائے دے آ دیے نروہ میرا سیرا پہندا پتر مار گئی ہے آدھی جی دل آچی رو پر جدا اکبر دی جان جاوے تیرے بہن